ساڈے نال مقامی وی ایتھوں دے بھائی موجود نیں۔ اپنا کی نام اے جی؟ محمد احمد۔ محمد احمد صاحب، کی حال چال اے؟ ٹھیک او؟ ساری سکھ سانب اے؟ ٹھیک، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ایہہ کم جیہڑا اسی ویکھ رہے آں، ماشاءاللہ بڑا زبردست کم اے۔ تے ایہہ پائپ لائن جیہڑی تھلے وچھی ہوئی اے، جتھوں ایہہ پانی آ رہیا اے سیم دا، ایہہ کنا عرصہ پرانیاں لائناں ایتھے وچھیاں ہوئیاں نیں؟ ایہہ جی بڑا عرصہ ہو گیا ایہناں۔ مثلاً کنا کو عرصہ ہو گیا؟ ایدھر ویکھو ذرا۔ تقریباً 20 کو سال ہو گئے۔ 20 سال ہوئے نیں؟ ہاں، 20، 22 سال۔ 20 سال توں وی زیادہ ہوئے نیں، کیونکہ جی میں وی نکا جیہا ہوندا سی، میں ایتھے آندا سی تے ڈبل موٹر آٹومیٹک لگیاں سن، جیہڑا کہ اوہناں دا پرانا کھاڈا اوہ اے۔ اچھا، جیہڑا ہن ایہہ سسٹم چل رہیا اے، لوکاں نے اپنی مدد آپ دے تحت کیتا اے؟ اپنی مدد۔ کلیکشنز کیتیاں نیں۔ ہاں جی۔ ایہہ بھائی وی ایتھوں دے مقامی نیں۔ السلام، کیا حال اے جی؟ ساڈے نال ہور مقامی بھائی موجود نیں، اوہ سانوں ذرا تفصیلاً دس پان گے۔ اچھا، تساں فائدہ تے پرانیاں موٹراں دا ہی بھائی چک رہے او نا، پائپ لائن دا، پرانی پائپ لائن دا۔ اوہ میرا خیال چائنا اور پاکستان دے اشتراک نال سی۔ اپنا کی نام اے؟ علی رضا جی۔ علی رضا صاحب ساڈے نال موجود۔ اچھا علی رضا صاحب، ایہہ جیہڑا اسی سیٹ اپ ویکھ رہے آں، ایہہ گورنمنٹ نے تہانوں ایہہ سیٹ اپ بنا کے دتا یا تسی اپنی مدد آپ دے تحت بنایا اے؟ پہلاں گورنمنٹ دا سی، ہن اسیں آپ دی مدد آپ بنایا۔ مطلب جیہڑا اتے سولر پینل اے یا جیہڑی اسی موٹر ویکھ رہے آں، موٹر ویسے کنے دی اے بھلا؟ پنج دی اے؟ چھ دی۔ چھ دی موٹر۔ اچھا، ایہہ تساں خود کلیکشن کیتی اے؟ جی۔ تے ایہہ سیٹ اپ تے تہاڈا کنا کو خرچہ آ گیا؟ ساڈا آ گیا تقریباً 8-9 لکھ۔ مطلب کوئی 10 لکھ دے راؤنڈ اباؤٹ علی رضا بھائی سانوں دس رہے سن۔ اور ایہہ ویکھو نا تسی، سراؤنڈنگز ایریاز دے اندر دیکھ سکدے او کس طرح مطلب سیم نے متاثر کیتا اے علاقے نوں۔ ایہہ ویکھو، ساڈے کول گندم دی جرمینیشن کوئی نہیں اے اس ٹائم، گندم دی جرمینیشن بالکل نہیں اے۔ تسی ویکھ سکدے او لوک بار بار، کیونکہ حالیہ بارشاں نے اس علاقے نوں بڑا متاثر کیتا اے تے لوکاں نے اپنی مدد آپ دے تحت، ویکھو، بہت وڈا سٹیپ، اک ریولوشنری سٹیپ میں ایہنوں کہواں گا۔ اور ہن اوہ وقت ہے کہ لوک خود ہی ایہو جیہیاں ٹیکنیکس لگا کے، ایہو جیہی ریفارمز اپنا کے ایگریکلچر دے اندر یا ہور وی جیہڑے اوہناں دے مسئلے نیں، اپنی مدد آپ دے تحت اوہناں دا حل کڈھ سکدے نیں۔ ایہہ ویکھو، ایہناں نے ایتھے بندہ وی رکھیا اے اور نگرانی واسطے بندہ رکھیا اور دس رہے سن کہ اوہنوں نا پر ایکڑ 3 کے جی ہر زمیندار دیوے گا، جیہڑا بندہ اے ایہناں موٹراں دے، ایہہ ٹربائن دے یا ایہہ پینل دی رکھوالی واسطے۔ ویکھو، پانی بھر کے دے رہی اے جناب۔ پہلے چائنا نے سیٹ اپ بنایا سی، اوہناں پائپاں دے اتے ایہناں نے موٹراں لگائیاں نیں۔ ایہہ ویکھو جی، ایہہ کنا زبردست سیٹ اپ اے۔ مطلب ایہہ ویکھ لو، ایہہ انورٹر اے مطلب ایہدا۔ اچھا، ایہہ مزدوری وغیرہ فیر وی، ایہہ جیہڑی سیلری تسی دیوو گے، جیہڑا ایتھے سیکیورٹی گارڈ اے، اوہ تاں آپ کرنے آں جی اسیں۔ اوہ سیکیورٹی وی تہاڈی اپنی اے؟ اچھا، اوہ مینوں پچھ پے رہی سی بئی 3 کلو مطلب لگائے نیں پر ایکڑ کے جیہڑے بندے ایتھے رکھے جان گے، اوہناں نوں دتا جائے گا اس طرح۔ جی۔ دس رہے سن کہ مطلب جیہڑا ایتھے سیکیورٹی کرے گا نا، مطلب بئی اوہنوں سارے زمینداراں نے کہیا بئی 3 کلو پر ایکڑ چوں مطلب کڈھ کے اوہنوں دتا جائے گا۔ نہیں جی۔ اچھا، ایکڑ تے نہیں پایا گیا؟ جی، کنا زمیناں ہیگے نیں، خود آپ کر رہے نیں۔ نگرانی خود کر رہے نیں۔ اچھا، زمیندار خود ہی اپنی مدد آپ دے۔ اور ایہہ کتنے پینل نیں؟ دو، 12 نیں۔ بڑا زبردست اے ماشاءاللہ۔ چلو جی، بہت اچھی گل اے ایہہ۔ علاقے والیاں نے اپنی مدد آپ دے تحت اک اچھا سٹیپ اٹھایا۔ اور ولاگ بنان دا مقصد ایہہ اے کہ تہاڈے لوکاں تک وی میسج کنوے ہووے کہ یار اس ویکھو، اس ٹیکنیکس توں، مطلب جدید دور دے اندر I T توں تسی فائدہ چکو، جدید ٹیکنالوجی توں فائدہ چکو اور تسی وی ایہو جیہی ریفارمز ایگریکلچر دے اندر، ایہو جیہی ڈویلپمنٹ لے کے آؤ۔ سیم والا اور تھور والا علاقہ اے، لیکن ہن انشاءاللہ ایہہ مطلب گریجولی تھوڑا جیہا امپروومنٹ ہووے گی اور بہتری ول جاوے گا، جیہڑی کہ بہت اک اچھی سائن اے اور بہت ضروری اے۔ جس طرح بلڈ پریشر دے مریض واسطے پراپر میڈیسن ضروری اے، میں ایہہ سمجھنا کہ اس طرح دا اک ٹیوب ویل ہونا اس علاقے واسطے وی بہت ضروری اے۔ ضیاء صاحب وی ولاگ بنا رہے نیں جی۔ ٹھیک اے جی، بہت شکریہ، رب راکھا۔